इस बाबू हमारे सब के मालिक किसी कमी नहीं तो मौका है करे बाबा जी ने सुना बोले हो इतना सोना शेर पढ़ रहे हैं इस बात से बाबा जी एक क्या मैं कामगारी करे तू तो इस बात से अगर नौकर है गुलाम नौकर का काम है अपने सरदार की तारीफ करना ये मेरे कामगारी आ गए तू तो नौकर है गुलाम है गुलाम नौकर का काम है अपने सरदार की तारीफ करना और नौकर शाहदा मेरे बादशाह का तालकानी दी पास वेख क्या दे तालकानी बोल नहीं इस बादशाह का सिर्फ मैं गुलाम नहीं एक सितारे I'm gonna
شام وبيننا. Oh, okay.
امام نو تو کہہ دے نان لے کہ اے دے وچ رضا دے بابے 14 سال دی ساری نمازاں بڑی اوکھی ہو پڑ گیا میں سر کے ہو نا دیا دے پردے رمن والے اج کو ہر بار جو رضا دے بابا دنیا تو تر ہو جے باقی ان کے بچے ہی جان دے پر انہاں دے بچے اللہ نبی دی لعنت ہوئے ہر من نشینا میں ایک عورت منگا فاشا ہو اس تے الزام دا سی الزام دے بنا تے قتل کرا دے میں رمن والے فاشا عورت منگائی نے اج کو سرکار دے الزام دا تے منہ منگی قیمت دے سو رمن والے ہن عورت تر پئی کھلے زندان وچ انہاں کو مندے واپس ونی کاری ایک سکڑے نام مدام کیتا ہے کہتے زندان ہے تو کوئی ہے ہی کوئی نہ آج نہ سکتا نہ دے دیا ہے تو اس سرکار دے کو لوگ گزر کے آئیے آگے جو میں گزر کے آئیے ہم سکتا پانی کی پسی ہے میری دے چادر آئی ایسا کیا ہو رہا ہے پر انہاں نے نوہ جدا دبا بارے ایسا کیا ہو رہا ہے دینا نے بدنے رمان بارے بات اور اٹھر پہی کہتے زندان چاہیں جہاں میرے مام نے قریب آئیے میرے مام نے سر چاہیں رو کے فرمد نظام لنا میں Yeah.
ਸਾਹਮਣੇ
ترجمة